السلام علیکم جی، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل دے اتے۔ جس ملک دے وچ بچیاں دے سکولے جان لگیاں ناشتہ بنان لئی گیس نہ ہووے تے اوسے گیس دے محکمے دے ایم ڈی دی 68 لکھ روپیہ تنخواہ اے، اوس ملک پاکستان دی خیر۔ گیس آلیاں نے ویکھو ہن تسی کی ڈرامہ کیتا اے۔ واپڈا آلیاں نے تے چلو چول ماری اے نا، بل دے اتے لکھے آ کہ آہ فلانا ٹیکس اے، آہ فلانا ٹیکس اے، آہ فلانا ٹیکس اے۔ اوہناں دے کول ایہہ لکھن دا وی ٹائم کوئی نہیں سی، اوہناں نے صرف ایہہ لکھ چھڈیا fix charges tax, fix charges 2000 روپیہ، اللہ دی سپرد۔ بس ساڈے کول اینا ٹائم نہیں جی، اسی بزی آں۔ اگوں اوہناں تھلے لکھیا کرایہ میٹر۔ ایہہ ہن تسی اندازہ کرو کہ میٹر the demand notice اساں تارنا ہوندا اے، مل اساں لینا ہوندا اے، 4 سال بعد گیس the matter لگنا اے، کندھ ساڈی تے لگا اے، دھیان اوہدا اسی رکھنا اے، ٹٹے تے نواں سانوں ای پوانا پینا اے۔ اوس میٹر دا کرایہ گیس آلے لئی جاندے نیں۔ کیا بات اے ایہناں دی ڈرامے بازی دی! انج دے ڈرامے کردے نیں کہ آہ اگلے دن نا میری بیگم مینوں آہندی اے، 2000 روپیہ تے ادھارا دیو۔ میں کہیا لے لے، 1000 روپیہ میں کڈھ کے دتا، 1000 دوجا کڈھن لگا تے مینوں آہندی اے، 1000 ای رہن دیو، باقی 1000 میں فیر لے لاں گی۔ میں کہیا ٹھیک اے۔ شام نوں میں واپس گھر گیا نا تے مینوں آہندی اے، اوہ 1000 روپیہ نہیں میں تہاڈے کولوں لینا؟ میں کہیا، اوہ توں لینا اے تے اوہ صبح توں 1000 لیا وی سی نا، اوہ وی تے دینا ای نا۔ مینوں آہندی اے کہ جیہڑا میں 1000 تہاڈے کولوں لینا اے نا، اوہ صبح آلے 1000 چ پا کے تے برابر ہو گیا۔